زمون عقیدہ و پدغ قبر کے عذاب و ثواب ہو حق دے ناس بھائی قرآن تھا ماں تیو ٹلی بنو کو شیخ القرآن سے ماں تو دا قبر عذاب و ثواب پریزم کے والا قبر کے دے ماں ٹل آؤ شیخ سے پریزم کے والا قبر کے دے ماں تو پریزم کے والا قبر کی ماں ٹل آؤ منی سے کم انسان تھا قبر نصیب شی دیرا عذاب مستحق زما عقیدہ دا سنت الجماعت عقیدہ دی انسان تا بدغ قبر کی عذاب ملاوی گی کہ دے نیک عمل دے ثواب مستحق دے اور تدازم کی والا قبر نصیب شو مورتن حاد اہل سنت عقیدہ رچ بدغ قبر کی اور تا ثواب ہو ثواب ورتا دے مخ کے معنی سے تا بوس گئی ما تو بھی پدے قبر کی مورتن حاد دے قبر کی ما تو بھی لار بشو مقبرے تا قبر بکلاو کو بگورو کنا کہ عذاب و ثواب پدے قبر کی ہو جوان پدے قبر کیو پا نظر برا شی کہ بکی نو پا نظر برا نشی ماورتی مونی سے کاش کتا ما تا دعوت را کڑے رے چی رازد اللہ قرآن بکلاو کو لازر پیغمبر احادیث بکلاو کو ماوی ہاں ہاں زبا دیل خوشحال شوے وے ما با منلی وے چی واقعی موحد یہ ما با منلی وے چی واقعی دے توحید و سنت پرچار کے اشاعت ہے کہ ماوی زسنگ او منما کہ کلم مسئلہ دا عقیدے رالا تازہ کتاب اللہ دا اللہ کتاب تدمات دعوت رانکو دا اللہ کتاب تدراون نو علما تاقبل اقل ترا او علما ماوی منی سب کتامات دعوت راکلے وے رازد اللہ کتاب تبلاڑ شو ماوی کتاب دا اللہ با ما کلاو کلی وے سلور شپیتا ایتون دا قرآن ما ما کلاو کلی وے چی دا قرآن وے پا دے قبر کی عذاب و ثواب دے ماوی ہاں ہاں منی سب ما بر پیغمبر احادیث متواتر کلاو کلی وے چی دے قبر کی عذاب و ثواب دے ما بر متکلمین پکاہو عبارات کلاو کلی وے چی دے قبر کی عذاب و ثواب دے دے ما تو دے قبر کی ماو کلاو دے قبر کی ماو تی منی سب لری نظم یو مسئلہ در تخیمہ دے ما تو کیوں مسئلہ ماورتی مولی صاحب دا قبر سوال جواب حق دے کہ نہ دے توجہ غاڑم استاسو ماورتی دا قبر ٹین نشتے رے زخپلا قبر رسوم استاسو توجہ غاڑم تاسو پاسے دو کہ نستو سرا اخوا دے کوئی کتو سرا زمات تسلسل خرابی کی زستاسو توجہ غاڑم مارس کو ماورتی مولی صاحب یہ مسئلہ در تدر خیمہ دے ما تو اکم مسئلہ دا ماورتی کلے چمڑے پا قبر کی کے خو دے شیر دن سوال جواب کی دو پرشتے ورترازی ماورتی مولی صاحب دا سوال جواب عقیدت اللہ رے دے ما تو ہاں ہاں سوال جواب عقیدہ لرما موت اہل اسلام عقیدہ لرما جرا قبر سوال جواب حق دے ردی منکر کافر دے دا قبر سوال جواب حق دے منکر ہے ما دا اگر حضرت نا تبوسو کستاسو نم کو ہاں ماورتی مولی سے روایاتو کی راجی متواتر روایات تھی کہ وہ چھ میت مون پا قبر کی کی دو پرشتے ورت راجی و یجال ثانی ہی دا میت پا قبر کی کی نہیں دا میت پا قبر کی یار کی نستل دا مرگ دلیل دے کہ رجوان دلیل دے یار تا سنا سی نمڑائی کی جون دی ماوی ہا پا قبر کی کی نئی دا رکی نول دا مرگ جوز دلیل دے کہ رجوان دو ماورتی مخ کی روایت کی راجی تبوستے کہ مر ربو کا ستار اب سوک دے ماورتی مولی سب دگا مڑے اوری کا ناوری دیوی نانا ناوری ماورتی پرشتے ولیو پزول کار کے چواتوی مر ربو کا تاکون ان گھٹ جگڑا راگست تیرے کنے چھ بندی آوری کا ناوری ممباز میں کیوں آگئی کی ذکر آہد دا صحابوں نے اختلافی را روانہ دا یو طرف تا تشدد نکو وہاں ممائیو دا خبر ہم غلط را چھ سوک دا چھگی وہی چھ سوک کوئی چھ مڑی دنیز دینا آوری دا مشرک دی ماوی ہاں آپ جمہور صحابوں باندی را کفر پتورا جی کم سڑے چھ دا خبر کئی دا مسئلہ بیا نہیں چھ را سماو الاموات دا مڑو دا آوری دو اکید لرل دا کفر دے زیم دگا ملا چھ پا مسجد کے ناستے پا محراب پا ممبر باندی ناستے مخی تا قرآن بیا نہیں دا مسئلہ کئی زیم پا خپل دے کافر دے زن طلاق دے پی خز طلاق را ولی دے دا جمہور صحابوں تکفیر کئی پا دیزی کی او دا یو صحابی تکفیر یو صحابی تم کافر ویل دا کفر دے یو صحابی تم کافر ویلو دے ناس قرآن تا دیکھنا نوے نوے قرآن جوڑی نوے نوے تفسیر جوڑی دلتی الزام لگئی عرض میں کہو تپوس کی مر رب کستا رب سوک دے ماوی خبری دا مڑو سرکی گی کر جوندو سرکی گی یار دا مڑو سرکی گی کر جوندو سرکی گی جوندو سرکی اگر میت کے نیک عمل دے ورطوی ربی اللہ زما رب اللہ دے اگر بد عمل دے اللہ دی ممتول وسا دی اور دے ہاں ہاں لا ادری ورسر خبری کئی ماوی خبری کول دا جوند دلیل دے کر مرگ دلیل دے یار دا جوند دلیل دے کر مرگ دلیل دے کل دیو حضرت کتاب لکھے لے دے یو پنچ پی رہے دے تحفت الاشاعت پنم مانی
حضرت شیخ العزیز مولانا زکریا نور اللہ مرکز دی کتابوں خلاف اگے سلی کی شیخ رحم اللہ واقعہ ذکر کی یہ عمر دی جوندی سر خبر یو کلی داوی دا خو شرک شو مے پتہ نہیں کی دے حضرت کل قران و حدیث پخوانے دے چرے چھے ناستے شیخ العزیز ہم دغه سے جوڑ چھے دے کہ پتہ نہیں کی سنگ شیخ دے ما خو جی امام بخاری ہم باب لگول روایت را وس باب کرام المیت علی الجنازتی روایت راوڑی مڑے چکل پر گو باندھے واغستے شی دے نے کامل دے دیوی قدیمونی قدیمونی ما زروے سے زروے سے خبری رچا دی میت خبری رچا دی حالت روایات کی بتا سکے یار دل تو شیخ رحم اللہ تو مشرق ویل تو بس سکے آخر برحال عرض میں کیوں مارتے مولی سے پدے قبر کے سوال جواب شترے منکر ہے کافر دے مار کے سوال جواب دغ ٹول روایت پہ حیات و پجون دلالت کہی کہ نہ کہی کہی کہ نہ کہی دے ماں تو بھیا دمر خبر خود منم چرا قبر سوال جواب حق دے منکر ہے کافر دے خود دوما خبر ادر سر نہ منم چ پدے قبر کے سوال جواب دے مار تو بولی دے ماں تو سوال جواب د روح نے کی جسم سر تعلق نہیں سترے دے ماں تے صاحب اسی تک بس تا دے من رسول کی داد خولی دی کم از کم دمرا عقل ہے تھا تو نہیں اس دکھ لے تعویل خواہ گا وہ کچھ عقل خواہ مانی کنا دے ما توی اغا سنگا مارتی مولی سب یو بلا عقیدہ در تخیمہ دے وی اغا سنگا مارتی مولی سب پر روح باندی مرگ رازی دے وی نا دا خوی اتباقی قانون دے چھ روح باندی مرگ روح تا میت مڑے نوے لکی گی میت جسم تاوے لکی گی میت چاہتے وے لکی گی مائوی سمنا جی رسوال جواب روایت تی ما چھ وہ کہتا اگر کہ لفظ دا میت راضی سوال جواب دا مڑی نہ کی پرشتے دا مڑے کے نہیں پا قبر کی تپوس دے مڑے نہ کہ مورتی مولی جب دا آخر سر بسکے دا روایتوں نے انکار کیا یا بروح تا مڑے رہے برال ارد اور نن محترم یاد ساتھائی ننچ ہر باطل را گئے واللہ زمان ستا پاکی دے باندے چھے حملہ کول دے دا اقلیات و بغنیات باندے را گئے دے ماؤ تا مسلمان رونا پا دوکہ کی واچہ ہو جب مسلمان تحقیق تنکار واخلا تاکر تحقیق بنو ماندی گمراہ کی کنا مارے کلا صحیح و غلط پہچانوں کا اگر دنیا میں رہنا ہے تو کچھ پہچان پیدا کر پہچان پیدا کر دل دیر رہزنان اسی گی دلت در رہبران بنو ماندی دیر رہزنان اسی گی تا گمراہ کئی دلت در رہبران بنو ماندی دیر اگر رہزنان کی جس طرح عقیدی نظریے دشمنان کی ما خبری مے زمون خبری اپسان باندې بد ملګ وئی قسم به الله مونږ د مرګ او ژوند په لیکو خپې خې د مخ کې روان یو استاد سره مسلمانانو د اخیری نه بچ کول دغه مونږ د پر قواریت ور نه بلو مونږ کم د پر قواریت ور چې بل شوی رضا بندول غواړي وس دمن کول غواړي وس